قاری مرید احمد صاحب باروی فنا فی الاستاذ بھی ہن فنا فی شیخ بھی ہن جنہاں کو سمجھ آئیے سبحان اللہ ہوئے اور جائیں ویلے بندہ اتنی محبت اپنے استاد محترم نال کرندہ ہوئے اپنے مرشد اپنے شیخ نال جو آپ ترن اومیں ہاں جی میں شیخ دا جناب طریقہ آپ لباس اومیں پامنا جی میں شیخ دا لباس ہاں آپ جنابی والا پیار ہوئے فرما منہا جی میں شیخ حضرت محمد عبداللہ المعروف پیر بارو کریم رحمت اللہ علیہ اور انہوں دے لخت جگر خواجہ خواجگاں جماعت اہل سنتی جان حضرت خواجہ فقیر محمد حسنی رحمت اللہ علیہ اور آپ دے صاحبزادے نبی دے جنابی والا عاشق دے پیارے نبی دے دیوانے دے صاحبزادے بھی